بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال ہے جی سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک ہو؟ امید ہے تسی سب خیریت نال ہووگے، ٹھیک ٹھاک ہووگے، خوش ہووگے۔ میں ہاں محمد انصر تے تسی دیکھ رہے ہو پینڈو ولاگ۔ تے شروع کردے آں آپاں اپنا اج دا نواں دن تے اج دا نواں ولاگ۔ جیہڑے جیہڑے اپنے چینل تے نویں آن والے، اوہناں اگے گزارش ہے کہ چینل اپنا سبسکرائب ضرور کرو، نالے ویڈیو لائک تے شیئر ضرور کریا کرو تاکہ ہر دوست پیارے کول تہاڈے ذریعے اپنی ویڈیو پہنچ سکے۔ تے ہن چلدے آں آپاں، جا کے اپنے اج دے کم شروع کردے آں صبح صبح دے۔ مجھاں نوں پٹھے پُٹھے پا تے سی، مجھ چو لئی سی تے تھوڑے تھوڑے پٹھے آ جیہڑے مجھاں کھاندیاں نئیں پئیاں۔ تے اوہناں دے اُتے پا دیندے آں آٹا تاکہ آٹے دے لالچ دے نال اوہ کھا لین جیہڑے بچے ہوئے پٹھے آ۔ آٹا میں لے آیا، چلو چلدے آں، جا کے اوہناں نوں پانے آں تے اوہ پٹھے پُٹھے کھا لین۔ فیر چلدے آں آپاں مربے، اپنے جیہڑے اج دے پٹھے پُٹھے لیاؤن والے اوہ لیانے آں، نالے گپ شپ کراں گے، نالے تہاڈے نال اج دا ماحول تہانوں دکھاواں گے، کی کی بندا تے کی کی ہو رہیا مربیاں چ، کھیتاں چ۔ تے چلو چلدے آں، ملدے آں فیر اگے جا کے۔ میں لے آیا تھوڑا جیہا ہی، زیادہ نہیں۔ اکثر لوک کافی زیادہ وی آٹا پاندے آ اوہ ڈیلی دا، تے لیکن فی الحال آپاں نوں اینی ضرورت نہیں ہے کیونکہ پٹھے اوہناں نے کھادے ہوئے آ، بس جیہڑے تھوڑے بہت بچے ہوئے آ اوہناں دے اُتے پانا تاکہ اوہ تسلی نال کھا لین اوہ وی۔ تے چلو چلدے آں۔ ہاں جی، ایہناں نے تاں تقریباً تقریباً کھا لئے، تھوڑے بہت ہی پئے آ۔ ایہناں دے تاں آٹا پانے دی ضرورت نہیں ہے۔ پہلے اوہناں نوں دیکھیے کی بنیا، باقی جے تھوڑا بہت آٹا بچا کے فیر ایہناں نوں پا داں گے۔ ایہناں اگے وی تھوڑے تھوڑے ہی پئے آ، ایویں بالکل نہ ہون دے برابر ہی آ۔ چلو ہن لے آئے آں تے تھوڑا تھوڑا پا دینے آں جیہڑا کھا لین۔ ہاں ہاں۔ اچھا دینا۔ ایہنوں پایا تے 1 سیکنڈ دے وچ ادھا تاں کھا وی گئی۔ دکھان دی ضرورت ہی نہیں محسوس کیتی اوہنے کہ میں دیکھن وی دے داں۔ آہ تھوڑا جیہا بچ گیا۔ تے چلو ہن ایہنوں وی پا دئیے، پہلاں پٹھے اکٹھے کر لئیے جیہڑے پئے آ۔ پانا تے میں ہتھ نال سی ہولا تھوڑا تھوڑا، ہن ایداں ہی پا دینے آں۔ چلو۔ لو جی، ماشاءاللہ ایہہ وی کھانا شروع ہو گئی تے ایہہ تاں مینوں لگدا پٹھے نہیں کھاؤگی، اُتوں اُتوں آٹا ہی کھاؤگی۔ اوہ تاں صحیح طرح چٹن لگ گئی آ۔ تے ہن آہ چھوٹیاں نوں وی تھوڑا تھوڑا پا دئیے۔ چلو جی، آہ لو تھوڑا جیہا بچیا، تسی وی کھا لو، موجاں کرو۔ لو جی، ماشاءاللہ ایہہ وی کھا گئے آ۔ تے چلیے ہن آپاں جا کے اپنا کم شروع کریے، دن شروع کریے اللہ دا نام لے کے۔ تسی دیکھدے رہو پینڈو ولاگ تے رہو ساڈے نال نال۔ تے اللہ دا حکم ہویا تے اج آپاں ضرور اج دا ولاگ وی تہانوں دکھاندے رہواں گے، ایہدے ولاگ چ ہر چیز۔ تے چلو ملدے آں فیر اگے جا کے۔ لو جی، فیر آپاں آ گئے تے بندہ اک نظر آیا۔ کون آ ایہہ؟ دکھائیں کون آ توں؟ پتا نہیں کون آ کیہڑا۔ ایہہ اپنا پرانا زاہد تے کوڑا اکٹھا کری جاندا۔ کوڑا کاہتوں اکٹھا کردا؟ ایہہ کوڑا سردیاں نوں کم آؤنا، اگ بالن۔ ایہہ سکی چری رکھی ہوئی سی، ہن لے کے جاندا گھر جی برسین چ کترنے واسطے۔ ایداں ہی آ۔ تے منڈے دے کم دیکھو، ایہہ دو دو پولیاں رکھ کے لیاندا اک دی بجائے۔ بھر لئی ریڑھی بالن نال ہی۔ چلو جی، زاہد نوں مل لیا تے ہن آپاں کم کر لئیے اپنا، باقی گل بات فیر کردے آں۔ ہاں جی، ایہہ ہے جی ساڈے پنڈ دی صبح۔ صبح صبح کوئی زمین واہ رہیا تے کوئی پٹھے وڈھ رہیا، کوئی لد رہیا وا، کوئی گھروں آ رہیا تے کوئی جا رہیا۔ مالٹیاں دے بوٹے دیکھو، آہ ایڈے ایڈے چھوٹے چھوٹے مالٹے لگ وی گئے آ۔ ایہناں نے تقریباً دسمبر تک پک جانا، بالکل کھان والے ہو جانا۔ چریاں دے سیزن آخری آخری چلدے پئے آ۔ کسے نے بی وڈھ لیا تے کوئی وڈھدا پیا تے کسے نے اک واری وڈھ کے آہ دوسری واری وڈھنے واسطے تیار ہو گئی آ۔ کماد وی اللہ چاہے تیار ہوئی جاندا۔ ایہہ دیکھو، ایہہ چری کھڑی آ، ایہدا وی بی تیار اے، ایدھر جنتر دا وی بی پکیا ہویا۔ آہ دیکھو، پھلی لگی ہوئی آ، ایہنوں توڑدے آں۔ بی بالکل سوہنا بنیا پیا ایہدے وچ۔ نکل آ، نکل آ، نکل آ۔ ادھا تاں تھلے گر گیا، ہتھ چ دو ای دانے آئے۔ ایہہ دیکھو، ایہہ ہیگا جنتر دا بی۔ ایہنوں آپاں ایداں ای سنبھال کے رکھ لاں گے تے اگلے سال فیر ایہہ بیجنے واسطے تیار ہو جو۔ کماد دے بوٹے جیہڑے پرانے کھڑے آ، اوہ دیکھو کڈے کڈے ہو گئے آ، تے نویں جیہڑے ہالے چھوٹے چھوٹے آ۔ کسے کسے دا کماد جیہڑا اوہ بالکل تیار ہو گیا۔ ایدھر جھونے چوں گھاہ کڈھیا جا رہیا وا، کوئی تھوڑا بہتا تیلا تولا جیہڑا وچ کھلو جاندا۔ ایہہ کی لبھدے آ؟ ایدھروں تاں صاف آ تے اودھر کتے کتے ہوؤ تھوڑا بہتا گھاہ۔ اوہ جھونے دی صفائی ہو رہی اے۔ گھاہ دی وجہ توں فصل جیہڑی آ فیر اوہدی گروتھ یعنی بڑھوتری رک جاندی آ، فصل ودھنی گھٹ ہو جاندی۔ سورج وی دیکھو اچا ہو گیا وا تے اپنا کم تھوڑا جیہا رہ گیا، ختم کریے، فیر گھر چلیے۔ آہ اپنی تلوار یعنی داتی میرے کول آ تے ہن کم نبیڑدے آں جا کے۔ نالے اوتھے تہانوں دکھانے آں، اج رونق لگی ہوئی آ ریڑھیاں دی۔ کوئی ریڑھی کدھر نوں کھڑی، کوئی کدھر نوں کھڑی، کسے دا وچھا کدھر کھڑا، اپنے مالکاں دا انتظار کر رہیا۔ کچھ جیہڑے لوک آ جلدی آئے سی، اوہ واپس وی جا رہے آ تے اسیں وی جلدی جلدی کوشش کر کے تے چلیے واپس۔ جنتر دا بی تہانوں دکھا دتا۔ باقی کاواں چڑیاں دیاں آوازاں سن کے بہت سکون ملدا۔ اگر تہاڈا پنڈ چ چکر لگے تے تسیں کوشش کریو کہ صبح صبح باہر جا کے دیکھو۔ پنڈ دی صبح دے اپنے ای نظارے ہوندے آ، شہر دی صبح دے وی اپنے نظارے آ، لیکن اوتھے تہانوں چڑیاں کاواں دی آواز بہت گھٹ ملوگی، ہریالی بہت گھٹ ملو۔ تے پنڈ چ تسیں جدھر دیکھو گے، تہانوں ہریالی وی ملوگی تے پرندیاں دی، جانوراں دیاں آوازاں وی سنن نوں ملن گیاں۔ تے چلو ہن پہلے اپنا کم کر لئیے، باقی گپ شپ انشاءاللہ فیر کردے آں۔ کپاہواں وی اپنے آخری آخری مرحلیاں چ آئیاں ہوئیاں۔ دوبارہ بی لگنا ختم ہو گیا۔ کسے کسے بوٹے نوں، جیہنوں کوئی طاقت ہیگی آ، اوہنے پھل چکے ہوئے آ، ٹینڈے لگے ہوئے آ۔ باقی تقریباً ختم ہوئی جاندا کم۔ ایہنے دوبارہ پتے کڈھ لئے ہوئے آ، اس کر کے ایہنوں پانی لا تا وا۔ جیہڑے ٹینڈے رہندے آ، اوہ وی کھڑ جان گے تے فیر ایہہ چگی جاؤگی اکٹھی اک دفعہ۔ بس آہی آخری آخری ٹینڈے آ، اس توں بعد نہیں ہور لگنے اگے۔ موسم چینج ہوئی جاندا۔ اگر دیسی مہینیاں دا حساب لائیے تے بھادوں جیہڑی آ ختم ہون والی آ، اس توں بعد شروع ہو جانا اسو۔ تے اسو دے تقریباً درمیان دے وچ برسیناں دا موسم شروع ہو جانا۔ برسیم بیج ہون لگ جانے تے فیر سمجھو کہ سردیاں شروع ہو جانیاں۔ لو، اج دی کمائی کر کے تے گھر پہنچ آئے آں۔ اک پنڈ رہ گئی آ، اوہ آندی پئی آ ریڑھی دے اتے۔ فی الحال بجلی نہیں ہے، بجلی آندی ہے تے فیر ایہناں نوں کتردے آں۔ آہ جیہڑے آ کتراں گے، اوہ جیہڑے آ ویسے ای ثبوتی مجھاں نوں پا داں گے۔ چلو، اونی دیر کردے آں ویٹ، تے جداں ای ریڑھی پہنچدی آ، فیر اوہ وی باقی پٹھے وی لیاندے آں چک کے، فیر کتردے آں تے باقی کم کم کردے، نالے گپ شپ کردے انشاءاللہ۔ ہاں جی، اللہ اللہ کر کے نہر چوں باہر نکلیاں۔ دل ای نہیں سی کردا ایہناں دا نکلن نوں۔ گھنٹہ تقریباً ہو گیا تے ہلے وی بڑی مشکل باہر کڈھیاں ڈرا ڈرو کے۔ نکلنے دا دل ای نہیں سی کردا ایہناں دا۔ تے ہن چلدے آں گھر ایہناں نوں لے کے۔ کم ہو گئے صبح والے تقریباً تقریباً ختم۔ لائٹ اج ہیگی نہیں، لائٹ آنی تقریباً 4 وجے۔ باقی گپ شپ فیر کراں گے لائٹ آنے تے۔ تے بیٹری لو ہو گئی اے۔ ملدے آں جی فیر شام نوں انشاءاللہ۔ جی شام ہو گئی تے تقریباً شام دے کم وی اپنے کر دتے ختم۔ اج دا ولاگ کردے آں آپاں ایتھے ختم۔ امید آ کہ تہانوں اج وی چنگا لگیا ہووے گا۔ تسیں کمنٹ کر کے لازمی دسیو۔ ہسدے وسدے رہیو، خوش رہیو، دیکھدے رہیو پینڈو ولاگ تے سانوں اپنیاں دعاواں یاد لازمی کردے رہیا کرو۔ تے جنا ہو سکے ولاگ شیئر ضرور کریا کرو تاکہ اپنے نال ہور دوست وی جڑ سکن۔ کوشش کریا کرو کہ کمنٹ وی کر کے دسدے رہیا کرو کہ تہانوں ویڈیو کداں لگی تے تسیں مزید پنڈ دی کیہڑی چیز دیکھنا چاہندے آ، تاکہ کوشش کر کے تہانوں اوہ وی دکھا سکیے۔ تے چلو ہن لینے آں اجازت، اپنا بہتا بہتا خیال رکھیو، ہسدے وسدے رہیو، خوش رہیو، آباد رہیو تے سانوں دعاواں چ یاد کردے رہیو، نالے دیکھدے رہیو پینڈو ولاگ تے لائک کمنٹ ضرور کریو۔ آپاں ملاں گے اگلے ولاگ چ، اودوں تک رب راکھا، اللہ حافظ۔